دی آمد دے اوتے جھنڈے لگائے ہوئے ہر جگہ تے لگے نے. اے جھنڈے لاؤن دی دلیل تسی کتوں پڑھ لو؟ اے جھنڈے تسی کتوں پڑھ لے ہوئے؟ جھنڈے دی اصلی پیداوار ہے جھنڈے پہلے ہے ہی نہیں سن. تو تسی یہ نویں ریت کتوں پڑھ لی؟ تسی تے بدعت بنا رہی. توجہ کرو ذرا سوال دا جواب سنو ذرا. حضور صلی اللہ علیہ وآلہ وسلم جدو آپ دی آمد دا ویلا آیا, لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی میلاد دا وقت آیا, توجہ کرو ذرا. امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ الخصائص الکبریٰ دے اندر ذکر کرتے ہیں, آپ فرماتے ہیں سیدہ طیبہ طاہرہ جناب